إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اج عید نا دن اے اور ان دو عیداں، عید الفطر اور عید الاضحیٰ، ان اللہ اور اس نے رسول نی طرفوں مقرر کیتیاں ہوئیاں ہن اور انہاں نی طرفوں حکم ہے کہ اج نے دن نے اندر مومن نے چہرے تے مسکراہٹ ہونی چاہیے۔ اساں اللہ تعالیٰ جیہڑی عبادت نی توفیق دتی، اس عبادت تے اس نے شکر نے جذبات ہونے چاہیے کہ اللہ تعالیٰ نا احسان ہویا کہ پورا مہینہ رمضان نے روزے، تراویح اور پہلے نی بنسبت ہر آدمی کچھ اضافی عبادت کرینا رمضان المبارک وچ، تو اس خوشی وچ اللہ تعالیٰ عید نا دن عطا فرمایا۔ آپ صلی اللہ علیہ وسلم جس وقت مدینہ منورہ ہجرت کر کے آئے تاں مدینہ طیبہ چ اک دن مقرر ہے دو خوشی نے، اس وچ انہاں نا میلہ ہونا ہے اور جیکن دنیا تے خوشی نے موقعیاں تے لوک کرینے، اوہ زمانہ جاہلیت وچ بھی سارے کم ہونے۔ تو آپ صلی اللہ علیہ وسلم مدینے آلیاں کوں پچھیا کہ بھئی ایہہ کیویں؟ تو انہاں آکھیا جی ایہہ ساڈا عید نا دن ہے، ساڈی خوشی نا دن ہے، ساڈے میلے نا دن ہے۔ تو آپ صلی اللہ علیہ وسلم فرمایا، صرف مدینے آلیاں نی نہیں، ہر قوم نی کوئی نہ کوئی عید ہونی۔ إن لكل قوم عيد، ہر قوم اپنی خوشی نے تہوار رکھے ہوئے ہیں اور ان تہوار ان قوماں خود مقرر کرینیاں کہ اج ساڈا ہر سال نی فلانے تاریخ ہے یا فلانی گرمی سردی چ، کوئی فلانے موسم وچ ساڈا ایہہ خوشی نا دن ہوسی۔ ہر قوم اپنا تہوار خود متعین کرینی۔ اور آپ فرمایا، ساڈے واسطے خوشی نے دو دن یا عید نے دو دن میڈے رب ساڈے واسطے مقرر کر دتے۔ اور قد أبدلكم الله، اللہ تساں واسطے ان دو دن تبدیل کر دتے ہیں کہ بجائے اپنی مرضی اور اپنی مشیت اور اپنی خوشی نال کوئی آدمی اپنے تہوار مقرر کرے اور خوشیاں منائے، اللہ فرمایا، خوشی نا دن تاں اوہ وے جساں میں مقرر کیتا۔ اور میں اگے بھی کئی واری ساں عرض کیتا کہ اللہ تعالیٰ جیہڑا خوشی نا دن مقرر کیتا، اتھے حکم دتا، اچھے کپڑے پاؤ، صبح منہ مٹھا کر کے آؤ، عید الفطر روزہ نہ بناؤ، کھا پی کے آؤ، اور رہ تے کے کرینے آؤ جی؟ تکبیراں۔ نکی عیدی تے آہستہ پڑھنے آؤ، وڈی عیدی تے بلند آواز وچ پڑھو۔ یعنی مومن نی خوشی نے دن وچ بھی اس نا پہلا عمل خدا نی کبریائی اور اس نی بڑائی نا بیان ہے کہ اللہ نی تعریف پیا کرینا، اللہ نی بڑائی بیان پیا کرینا، اللہ نی عظمت نے بول بولنا پیا۔ تاں مومناں حکم دے دتا گیا، اچھے کپڑے پاؤ جیہڑے میسر ہوون، سیتے ہوئے چ جیہڑے اچھے نے ان پاؤ، نویں اللہ پاک دتے ہیں تاں ان پاؤ۔ یعنی ظاہری حالت اچھی کر کے آؤ، خوشی گھن کے آؤ، اچھے چہرے گھن کے آؤ۔ تاں حضور صلی اللہ علیہ وسلم فرمایا، اللہ تعالیٰ کے کریسن؟ اللہ عیدگاہ نے دروازے تے فرشتے مقرر کر دینے کہ ہر آونے آلیاں اج مبارکباد دیو، عید پڑھنے آلیاں خوشخبری دیو کہ انہاں جیہڑے اللہ تعالیٰ نے فریضے ادا کیتے ہیں، اللہ نے حکم پورا کیتا اور اللہ نی عبادت نی ادائیگی نی انہاں توفیق ہوئی، اس نے بدلے چ انہاں خوشخبری۔ اور خوشخبری کے وے؟ اللہ فرشتیاں کوں پچھنے کہ میرے ملائکہ، تسی ماں دسو، اور ایہہ پچھن محبت نال پچھن ہے۔ توجہ کرے ذرا، ماں تسی دسو کہ جیہڑیاں لوکاں، میرے بندیاں تے میریاں بندیاں میرا فریضہ ادا کیتا، میرا حکم پورا کیتا، میرے امراں پورا کیتا۔ جیہڑے نہیں رکھنے، ان تاں نہیں نہ رکھنے، لیکن جنہاں پورا کیتا، کتنے بندے ہن جنہاں نی شوگر کدائیں ہے، لیکن وجود کمنا پیا، لتاں کمنیاں پیاں، باہواں کمنیاں پیاں، لیکن میرے رب نا فریضہ پورا کیتا۔ ہاں جی، اس بیماری وچ بھی۔ اپنے روزے نے فریضے پورا کیتے۔ تاں اللہ تعالیٰ فرشتیاں کوں پچھدے ہن کہ ان جیہڑے اوکھے تھئے ہن، بعد کجھ ابتدائی جیہڑے دن ہے او کنکاں نے کپ بھی ہے، تے کتنے لوگ ہن جنہاں کنکاں نے کپیاں بھی روزہ رکھے؟ میرے کول اک بندہ تراویحاں پڑھنا رہیا، اس آکھیا، مولوی صاحب، 2 دن مسلسل اسی کم لگے رہے ہاں۔ ہک دن او جڑے نے کپینے رہے ہاں، اساں سکینے رہے ہاں، پوری رات گاہ لگا تے تھریشر، اور اگلا دن وت روزہ اور وت دوئی جائی تے کنک ہئی، اتھے تھریشر گیا، او سارا دن لگے رہے۔ تے شامی 20 رکعتاں تراویح نی جماعت نال پڑھیاں۔ تے ان لوگ جنہاں میری عبادت ہے پورا کیتا، جنہاں میرا فریضہ پورا کیتا، ان اج عیدگاہ وچ نماز پڑھنے واسطے آنے پین۔ تے میرا فرشتہ، تسی دسو نا میں کے کراں؟ یا اللہ، مزدور نا حق ہی وے کہ اساں مزدوری دتی ونجے۔ اللہ تعالیٰ فرمینے، وت مومن نی مزدوری ایہی ہو سکنی کہ میں اس نے گناہاں معاف کر دیں، اپنی رضا دے دیواں۔ اللہ ہک واری بھی آکھن نا، تاں بندے نی بخشش واسطے کافی۔ اللہ چار قسماں پنج کھا کے فرمینے، عزتی و جلالی و کرمی و علوی و ارتفاع مکانی لأجیبنہم۔ اے فرشتو، میں اپنی عزت نی قسم ہے، میں اپنے وڈے مرتبہ والے ہونے نی قسم ہے، اور میں جیہڑی بلندی میرے کول، اس بلندی نی میں قسم ہے، میری بزرگی اور میرے احترام نی قسم ہے۔ اج پھتا آنا پیا، گاما آنا پیا، اور جناب عبداللہ تے عبدالرحمن آنے پین۔ جیہڑے بھی عیدگاہ وچ آن کے اپنی مزدوری میرے کوں منگسی، میں اپنیاں ان ساریاں قسماں کہ لأجیبنہم، میں انہاں نیاں اج جھولیاں بھر کے انہاں واپس بھیجیساں۔ اور بعد اگلا انعام فرمایا، ونج کے فرشتو، ہر عیدگاہ وچ ونج کے اعلان کر دیو کہ میرے فریضہ پورا کرنے والے ہو، اور خوشی نے دن تے میں تساں ہک اضافی نماز دے دتی، تساں اساں بھی پورا کرنے واسطے صبح سویرے سویرے آ گئے ہو میرا حکم پورا کرنے واسطے۔ اے فرشتو، انہاں ونج کے دس دیو کہ خالی تساں نی بخشش اور مغفرت نہیں، تساں نے جتنے گناہ ون انہاں سارا میں نیکیاں وچ بدل دتے۔ تو میرے محترم، اللہ نے انعام بھی وڈے۔ وت ہر بندے تے اس نی نظر کرم۔ تے سچی گل تے ایہہ وے کہ عید وی انہاں نی جنہاں تے او اپنی نظر نی، رحمت نی نگاہ پا دے۔ جنہاں ہک واری او رحمت نال تک گھنے نا، تے عید تاں انہاں نی ہوے کہ نہیں؟ سبحان اللہ، سبحان اللہ۔ خواجہ غلام فرید چاچڑاں، بہاولپور نے قریب، احمد پور شرقیہ نے قریب، چاچڑاں شریف وچ خواجہ غلام فرید گزرے۔ جاننے ہو تسی سارے، انہاں نے اپنی زبان نے بہت بڑے شاعر بھی ہے۔ اللہ نا ولی بھی ہووے تے شاعر بھی ہووے، تے وت او اپنے شعراں وچ لغویات منہیاں چوں نہیں کڈھنا، بلکہ اس نی شعر و شاعری وچ بھی بڑا نور ہونا۔ انہاں نے حالات وچ گل لکھی ہوئی کہ انہاں نے خانقاہ توں باہر ہک مجذوب، ایہہ مجذوب بھی اللہ تعالیٰ نی ہک وکھری مخلوق ہے اور اللہ نا انہاں نال ہک خاص معاملہ ہونا۔ او مجذوب باہر گلی تے بہہ کے ہک جملہ ہر ویلے آکھنا رہنا ہے، عید کداں؟ بھائی عید کدوں ہوسی؟ لوگ پچھنے اور اس نی زباناں تے ہک جملہ چڑھ گیا، عید کداں، عید کداں، عید کداں۔ لوگ سنن، آکھن، ایہہ جھلا جاوے، لگا رہے۔ خواجہ صاحب کولوں گزرے نا، تے او ایہہ پیا تسبیح پڑھنا، جیہڑا لنگھنا اس آنا، عید کداں، عید کدوں ہوسی؟ حضرت کولوں لنگھے، انہاں فرمایا، یار ملے جداں۔ تڑپ ونجو آ تے تسی تاں ابھری بھی نہ ہو۔ عید کداں، عید کدوں نے؟ انہاں فرمایا، یار ملے جداں۔ عید اس دہاڑے جس دہاڑے یار مل پوے۔ لیس العید لمن لبس الجدید، انما العید لمن خاف الوعید۔ ہک شاعر آکھنا، انہاں نی عید نہیں جنہاں خوشبوواں لا گھدیاں، کپڑے پا گھدن اور بڑے کر و فر نال آئے اور مبارکاں پئے دینن تے جپھے پئے پینن۔ عید تاں جنے انہاں نی جیہڑے خدا نے سامنے کھڑے ہوونے توں ڈر گئے۔ عید نے خطبے چ اللہ ہک آیت پڑھوائی نبی صلی اللہ علیہ وسلم، قد افلح من تزکی۔ فرمایا، جنہاں اندر پاک کر گھدا نا، اصل عید انہاں پا گھدی، جنہاں نی اندر نی صفائی ہو گئی۔ کتب علیکم الصیام، میں تساں تے روزے فرض ہی اس توں کیتے ہے لعلکم تتقون، تاکہ میں تساں اندروں دھو دیواں۔ اگر جنہاں اندر دھو گھدا، ہن فلاح پا گئے، انہاں نیاں عیداں، ہن دنیا توں، ہن انجے سمجھو کہ انہاں نے جیون وی عید ہے تے مرن وی عید۔ اس تے ہک فارسی نے شاعر ہن، انہاں آکھنے، جس دیہاڑے اساں مرنا ہے نا، اس دیہاڑے ڈھولاں تے توتڑیاں لا مرساں، اس واسطے کہ جس دیہاڑے خدا، اپنے یار نال لفظ آکھنے، یعنی جس دیہاڑے یار ملسی، اس توں وڈا خوشی نا دن کیہڑا؟ سڈی خوشی اس دن ہی آوے جس دیہاڑے یار ملسی۔ تو حضرت خواجہ غلام فرید فرمایا، عید اس دیہاڑے جس دیہاڑے، ابھرو، یار ملے جداں، جدوں یار لبھسی اس دیہاڑے عید۔ اگوں وی بیٹھا ہے، اوہ کوئی اکا تے جھلا نہیں ہے نا، اس وقت آکھیا، یار ملے کداں۔ یار ملے کداں، یار ملنا کدوں نے، ایہہ لبھسی کدوں؟ خواجہ صاحب فرمایا، میں مرے جداں۔ اندر نے غرور تے تکبر تے اندر نی میں، ایہہ جیہڑی میں بڑی شے واں، میں بڑا وڈا، ماں تو دینگ آکھیا، میں دے گھور کے تکے، ماں جاننا نا۔ بھائی، جیہڑی ایہہ ساڈے اندر ہے نا، ایہہ سب توں وڈی بیماری اور ایہہ سب توں آخر تے نکلنی۔ انہاں فرمایا، میں مرے جداں، سبحان۔ پھلاں دے، میں اگے وی سنایا، پھلاں دے توں عطر بنا، پھر عطراں دے توں کڈھ دریا۔ پھلاں دے عطر بنا، عطراں دے پھر کڈھ دریا۔ اتنے پھل تے اتنے جے تہاڈیاں خوشبوواں نے، دریا وہن لگ پون۔ دریا وچ مچھیاں وانگوں تاریاں لا، پھر وی تیری بو نہیں مکنی، پہلے اپنی میں مکا۔ جتنا مرضی مل پیا اتوں، باہر حضرت سلطان باہو فرمیندے نے، باہروں مل مل دھونیے، اندروں مل مل دھو، باہروں ملیاں کجھ نہیں تھیندا، جے اندر پاک نہ تھیوے۔ قد افلح من تزکی۔ حضرت فرمایا، بھائی، میں اس دیہاڑے مرسی، جس دیہاڑے یار تکیسی نا۔ یار ملے کداں، میں مرے جداں۔ اگوں پیا نا، میں مرے کداں، میں کدوں مرسی تے کیکن مرسی۔ ہن ایتھے برانڈے والے ہو، تسی وی ذرا کجھ ہلے جلے۔ میں مرے کداں، ایہہ جانے میں کدوں مرسی۔ انہاں فرمایا، یار تکیں جداں۔ جس ویلے اس دی نظر پے گئی نا، وت توں حبشے نے بلال آں، اولین اور آخرین نا سردار بنا چھوڑیسی، اور وت او روم نے صہیب آں، فاروق اعظم نے مصلے تے کھڑا کر دیسی، اور وت او ابو بکر الصدیق تے عمر فاروق تے عثمان باحیا تے علی المرتضیٰ شیر خدا بنا دیسی۔ جس دیہاڑے او تکیسی، اندر سارا دھوتا دھاتا ویسی۔ میرے محترم، بس ساری کہانی ایہہ آ کہ او اساں تک گئے نے، تے حدیث پئی آکھنی، او عیدی آلے دیہاڑے تکینا اپنے مومن بندیاں۔ اگر اج اساں تک گئے نے تے نظر رحمت پا دے تے انشاءاللہ کم بن ویسی۔ صفحہ درست فرماؤ۔